السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد
محمد صلی اللہ علیہ وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب يسر ولا تعسر وتمم بالخير رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما اللهم إني أسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين ہر قسم دیا حمدہ سلامہ بڑائیاں کبریائیاں بادشاہیاں شہنشاہیاں یکجائیاں اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس کے واسطے جڑا کل کائنات دا خالق مالک رازق داتا مشکل کشا اور حاجت روا ہے مختصر جامع حمد و ثنا تو بعد انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام الحرمین سید الثقلین
امام المذنبین، امام الشافعین، امام المجاہدین، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وبارک وسلم دی ذات گرامی تھے۔ حضرات گرامی قدر، انسان غلطی دا پتل ہے، پلن ہار ہے۔ جس طرح انسان دی فطرت ہے کہ بھول جاندا ہے اور انہوں یاد کروانا پیندا ہے، دوسری فطرت اللہ نے بنائی ہے کہ یہ شوق نال بھی کم کردا ہے یا خوف نال کردا ہے۔ اللہ نے قرآن اندر فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا، محبوب اسی تانوں خوشخبری سنان والا اور لوگاں نوں ڈران والا بنا کے بھیجے۔ یہ تو ثابت ہویا ہے کہ خوشخبری سنانا اور اللہ دے عذاب اور جہنم تو ڈرانا یہ اللہ دا طریقہ ہے، اللہ دا اصول ہے، اللہ دا قانون ہے۔ ڈران دا مقصد شوق پیدا کرن دا مقصد کہ لوگ جہنم تو بچ جان، جنت دے مالک بن جان۔ لیکن انسان غفلت دے اندر آ کے اپنے رب تو دور ہو جاندہ ہے، جدی وجہ نال دنیا تے بھی پریشان ہوندہ ہے۔ اگر مرن تو پہلے صلح نہ کیتی رب نال تو موت بھی بڑی مشکل ہے، موت تو بعد جننے بھی آنے والے مراحل نے وہ بھی انتہائی مشکل۔ قابل احترام بھائیوں، اجے 3 جمعے گزر گئے جدے اندر صرف شوق پیدا کیتا جا رہا ہے۔ عبادت دا شوق پیدا کرو، عبادت ذوق نال کرو، محبت نال کرو۔ اج بھی انشاءاللہ بڑا ٹھنڈا تے مٹھا عنوان ہوئے گا۔ پچھلا عنوان سی کہ اللہ دے گھر دے نال تعلق اور او دے فائدے۔ تعلق باللہ دی بنیاد، پہلا اصول، پہلا قانون، پہلی شرط، پہلا کرنے والا کام کی ہے، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اور یقیناً سارے نے عنوان سنیا ہے، بے شمار مرتبہ سنیا ہوئے گا، وقو وقت انداز اندر سنیا ہوئے گا کہ لوگوں قرآن بار بار دہائیاں دیندہ ہے اور قرآن آمدہ ہے کہ لوگوں غفلت چھوڑ دو، سستی چھوڑ دو، اللہ نال جڑ جاؤ۔ لیکن انسان بڑا کمل ہے، بڑا لالچی، بڑا حریص ہے۔ انسان آمدہ ہے اسی کم او کرانگے جدی مزدوری سانو نقد ملے گی۔ دنیا دے کاروبار کرنے ہیں، شام نو پتہ ہے پیسہ مل جانا ہے، اسی بڑے شوق اور ذوق نال کرنے ہیں۔
عبادات تو پچھے تاواں کہ ادا اجر قیامت والے دن ملنا ہے، ساڈا ایمان ساڈا یقین کمزور ہو جاندہ ہے اور شیطان دے ورگلے وچ آ جانے ہیں کہ یار اگلا جہان آئے گا، ویکھی جائے گی، واللہ غفور الرحیم، اللہ معاف کرنے والا ہے، میں چوری کری جاواں، زنا کری جاواں، ڈاکے ماری جاواں، نمازاں چھوڑی جاواں، اللہ مینوں معاف کرنے والا ہے، اللہ معاف کر دے گا۔ ویر جدے ذہن اندر اے بات ہے، میرے پیغمبر دی حدیث نوٹ فرما لو، آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم، آمینہ دے لال کون نے قرآن دے وما ارسلناک الا رحمت للعالمین، میرے محبوب دے سامنے بیٹھن والی کیڑی ہستی ہے؟ میرے نبی دی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ کون فاطمہ؟ جامعہ ترمذی دے اندر پڑھیے نا، کون فاطمہ؟ میرے پاک نبی نے فرمایا جتنیاں بھی عورتاں جنت وچ جان گیاں انہاں دی سردار سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا۔ آمینہ دے لال فرماندے نے میری پیاری بیٹی جی ابا جان، فرمایا دنیا دے مال وچوں جڑی چیز چاہیے میں محمد تینوں دین واسطے تیار ہاں صلی اللہ علیہ وسلم۔ پر فاطمہ بیٹی ایک گل یاد رکھی، گل سمجھ لیں، اگر تیرے عملاں وچ کمی رہ گئی میں محمد کل قیامت والے دن تینوں بچا نہیں سکاں گا صلی اللہ علیہ وسلم۔ جنتی سردار جنہوں آرڈر ہو رہے نے، پتا چلے آمینہ دے لال علیہ السلام نے بیٹی نو کہہ کے امت نو سمجھا دیتا ہے کہ لوگوں ایسا عقیدہ نہ بنایا جے کہ اسی نمازاں بھی چھوڑ دے جاواں گے، رب دیاں بغاوتاں بھی کر دے جاواں گے، لیکن سانو پچھن گچھن والا کوئی نہیں۔ آئیے اج دے عنوان نو سرا پلے بن کے لے جانا، میں اج بھی شوق ہی پیدا کرانگا، ذوق والیاں آیتاں اور حدیثاں بیان کرانگا۔ آئیے قرآن دا ایک مقام تسی سماعت فرما چکے ہو، اللہ رب العالمین فرماندے میں حافظوا علی الصلوات والصلاة الوسطى وقوموا للہ قانتین۔ اللہ فرماندے نے اپنیاں نمازاں دی حفاظت کرے آجے، بالخصوص درمیان والی نماز دی حفاظت کرے آجے، وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ۔ رب دے سامنے بڑے باادب ہو کے، بڑی محبت نال، بڑے شوق نال، بڑے عاجزی دے نال، انکساری نال کھڑے ہوئے آیا جے۔ آئیے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے میرے بندیاں آزمائشاں آ جان، پریشانیاں آ جان، دکھ آ جان، تکلیفاں آ جان، بیماریاں آ جان، کوئی ایسے کاروبار دی بندش آ جائے، اللہ فرماندے نے جنوں ہی معاملات بگڑ جان، پریشانی تینوں گھیرا پا لوے، کرنا کی ہے یار ایوہ الذین آمنوا استعینوا
بالصبر والصلاة إن الله مع الصابرين. اللہ فرمان دینے اے لوگو جو ایمان لے کے آئے ہو جی اللہ جی کی آرڈر نے اللہ فرمان دینے آمنوا استعینوا بالصبر والصلاة میرے کل مدد منگو صبر کر کے نماز پڑھ کے آئیے قرآن دا تیسرا مقام ہے اللہ فرمان دینے انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون. اللہ فرمان دینے بے شک میں تو اڈا مددگار ہاں ویر جی کو کسا کہانی نہیں کسے ولی کسے پیر کسے ملنگ دی کہانی نہیں کسے ایرے گیرے دا بیان نہیں بلکہ رب دا قرآن ہے. اللہ فرمان دینے تسی لب دے پھر دیو نا ولی مل جائے اللہ دا ولی مل جائے اسی اولی ولایت و فیض یاب ہو جائیے. اللہ دینے انما ولیکم اللہ ورسولہ جیڑا بندہ چاہتا ہے اللہ تیو دے رسول دی ولایت مل جائے یگانہ مل جائے محبت مل جائے فرمایا یقیمون الصلاة جیڑا بندہ نماز پڑھ دے شوق نال پڑھ دے محبت نال پڑھ دے اللہ دی محبت وچ آگے پڑھ دے اللہ فرمان دینے انہوں انعام کی دیاں گے کہ انہوں اپنا یرانہ عطا کر دیاں گے. اللہ دا دوستانہ مل جائے محبوب علیہ السلام دا پیار مل جائے. آئیے لوگوں قرآن دا ایک اور مقام ہے اللہ سونے نماز کنج پڑھنی ہے اللہ فرمان دینے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ. اللہ فرمان دینے نماز قائم کرو زکاة ادا کرو رکوع کرو رکوع کرنے والے ہم دینال. آئیے لوگوں قرآن دا ایک اور مقام ہے اللہ ذوالجلال والاکرام فرمان دینے فَإِن تَابُوا وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَإِخْوَانُكُمْ فِي الدِّينِ. اللہ فرمان دینے کوئی دشمن نام جدے نال دشمنی ہے اگر اللہ کو سچی توبہ کر لوے تے نماز ادا کرے زکاة دوے تے تسی انجی سمجھے آجے جویں تو آڈا دینی پائیے او دے نال پیار کرے آجے محبت کرے آجے اور دینی محبت دا بائی چارے دا اللہ رب العالمین نے بنیاد بنائی ہے نماز بنائی ہے. اور آئیے میں تے آج صبح مطالعہ کر رہے ہیں سا قرآن دیاں 80 آیتاں میرے سامنے آ گئی ہیں جنہ میں صرف نماز دے آرڈر نے اللہ رب العالمین نے قرآن اندر میرے علم دے مطابق 80 مقام آپ تے فرمایا کہ لوگوں نماز والا آ جاؤ نماز اندر کامیابی ہے. اور اے مقام ذرا غور فرمانا توجہ فرمانا اے قرآن دی آیت پڑھ کے میں سمجھانا چاہنا آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے محبوب دے قلب اطہر تے اللہ دے قرآن دیاں بارشاں اللہ فرماندے نے کل عبادی الذین آمنوا یقیموا الصلاۃ وَيُنْفِقُوا مِمَّا رَزَقْنَاهُمْ سِرًّا وَعَلَانِيَةً مِنْ قَبْلِ أَنْ يَأْتِيَ يَوْمٌ لَا بَيْعٌ فِيهِ وَلَا خِلَالٌ اللہ فرماندے نے محبوب سونے ہو انہوں اعلان فرما دیو انہاں تک پیغام پہنچا دیو جیڑی آسمان تو کتاب وہی بن کے آئی ہے انہاں تک پیغام پہنچا دیو اللہ فرماندے نے نمازاں قائم کرو اور جیڑا مال دیتا ہے نا اس مال وچ اللہ دے راہ وچ خرچ کرو پوشیدہ بھی خرچ کرو چھپ کے بھی خرچ کرو ظاہری طور پہ بھی خرچ کرو فرمایا اس تو پہلے کہ قیامت آ جائے نا وہ دن آ جائے جدوں اللہ رب العالمین اپنے سامنے کھڑا کر لوے ویر جی نماز دا خیال کرے آجے اج تیری میری لاپرواہی رب تو دور لے گئی ہے اللہ دے غضب دا شکار بن گیا ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اللہ آمدہ میں معیشتی تنگ کر دیاں گا رہن سینی اوکھا کر دیاں گا بندہ پریشانی روے گا بندہ بے چینی روے گا بندہ بے سکونی روے گا وجہ کی ہوئے گی انہیں نماز چھوڑیا رب دا ذکر چھوڑیا بندہ غافل ہو گیا بندہ غفلت دے اندر آ گیا ویر جی میرے رب نے وارننگاں دے دیتی آنے اے نماز قائم کر کہ اس تو پہلے قیامت آ جائے لوگو اے نماز جڑی ہے نا بندے دیاں تربیتاں کر دیئے اتلو ما اوہی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ إِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ مَا تَصْنَعُونَ اللہ فرماندے نے نماز قائم کرو بے شک نماز تو انو بے حیائی تو روک دیئے نماز تو انو برے کمان تو روک دیئے اے نماز ویر جی تربیت بن کے آئیے نماز اللہ دی ملاقات بن کے آئیے نماز اللہ دا قرب بن کے آئیے نماز اللہ دی محبت بن کے آئیے نماز ولایت دی دلیل بن کے آئیے اے نماز ہی ایسی ہے نا قرآن دا 29واں پارا سورہ مدثر فرمایا جدو جنتی جہنمیاں نو پوچھن گے نا ما سلککم فی سقر او آکھن گے قالو لم نکو من المصلین ویر جی نماز دے دور دی گل ہے نا ایک گل ذرا سنے آجے توجہ کرے آجے ایک گل تے ذرا غور کر کے محاسبہ کریے نا یار 80 سال عمر 60 سال عمر 30-35 سال 25 سال بیت گئے انگلش سکھ گیا میاں اسی دنیا دی ہر بولی سکھ گیا کاروبار دی لین اندر آ کے اسی ڈیلنگ بھی سکھ گیا سانو
ہر چیز ضرورت دا نام یاد ہو گیا ہے. اگر نہیں یاد تے سانو نماز ہی نہیں یاد, نہیں یاد تے نماز دا ترجمہ نہیں یاد. یار کیسا مسلمان بن گیا. میں تے کہا کرنا ویر اسی ملک پاکستان دے شناختی کارڈ دے مسلمان رہ گئے نا. اج 12 ربیع الاول نو ویکھی نا جلوس کس طرح چونکاں چوراہاں دے اندر نکلن گے, بازار بھرے ہون گے. جدوں آواز آئے گی اللہ اکبر اللہ اکبر, ادوں ساڈیاں دوڑاں لگ جان گیاں, مسجداں خالی تے ویران نظر آن گیاں. اے محرم نو ویکھے چونک بھرے بازار بھرے ہون گے, اذاناں تے نمازاں ٹائم مسجداں ویلیاں ہون گیاں. یار کبھی سوچ دے صحیح نا اج قرآن کوئی تیرے میرے سامنے جلا دینا, اس نسخے نو جلا دے, تو میں پڑک جانے تو میں اگ بگولا ہو جانے ویر. ہونا چاہیے دے اندر شک نہیں, اے رب دا کلام ہے, مقدس کلام ہے, اے دا ادب تے احترام ساڈے تے فرض ہے نا. پر یار کدی سوچی آئی اسی قرآن نو آپ ہی پیچھے پوسٹ سٹ آئے, اسی قرآن دی آپ ہی توہین کر دے رہ گئے, اسی قرآن نو آپ ہی چھوڑ دیتا ہے. یار قرآن اندن حافظو علی الصلوات والصلاۃ الوسطی, ویر اسی کدو منی قرآن دے. قرآن اندر ہے آمنوا استعینوا بالصبر والصلاۃ, ویر اسی کدو قرآن دی منی ہے. ویر اسی تے قرآن دی توہین کیتی ہے. قرآن کے اندر ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ, اسی قرآن دی سنی کوئی نہیں, اسی قرآن دی منی کوئی نہیں, تے چونک وچ نعرے لان دا تیرا میرا حق بھی تے کوئی نہیں. ویر اسی تے اپنے نبی دی نہیں منی, اپنے رب دی نہیں منی. رب دا کھا کے رب دا ہنڈا کے دیتا ہویا ویر ایسا یہ نا اینا سارا تے غور کر لے. بلکہ میں کہا کرنا کدی جا سیول الائیڈ ہسپتالم دا چکر لگانا, لوگ اڈیاں رگڑ دینے تے منتاں کر دینے ربا سونے ایک وری صحت دے دے, ایک وری دل دیاں تڑکنا تیز کر دے, ایک وری یا اللہ میرے گردیاں دا مسئلہ حل کر دے. اللہ میں جگر دا بیمار, اللہ منو فلان بیماری ہے, اللہ صحت دے دے. ربا میں زندگی وچ کدی نماز نہیں چھڈاں گا. اے بزرگ بیٹھے نے آمدے نے اللہ میرے گھٹنے صحیح کر دے, میں سجدے پہنا چاہنا, لمبے لمبے سجدے کرنا چاہنا. پر سونیا میرے نبی نے فرمایا بیماری عام تو پہلے اے صحت دی قدر کر لے. اج جوانی ہے, اج صحتی, آج جوانی مسلح تے کھلو کے لمبے لمبے قیام کر کے گزارنا. آج جوانی دے اندر اتھرو بہا کے اپنے رب نو منا لے, اپنے گناہاں نو یاد کر لے. ویرا تیرے تے میرے تو بڑا گستاخ کون ہے یار جنہاں نے اپنے پیغمبر دی قدر نہیں کیتی. میں تے کہا کرنا اج ایک وڈیرا بزرگ دنیا تو جان لگے, او دا نافرمان بیٹا, او دا ایسا بیٹا جن نے ساری زندگی اپنی باپ دیاں نافرمانیاں کیتیاں ہون. باپ آخری وصیتاں کر دینا میرا بیٹا, اے میریاں آخری وصیتاں نے. ویر جی نافرمان بیٹا, باپ دا گستاخ بیٹا, او دی بھی کوشش ہوئے گی یار ساری زندگی میں باپ دی نہیں منی, پر باپ دی آخری وصیت نو میں ضرور پورے کراں گا. ویر اسی تے گستاخ بیٹے دا جیڑا اپنے باپ نال رویہ
اپنے باپ دے نال ادب احترام ویر اج اس امتی نے پیغمبر دے نال او سلوک بھی نہیں کیتا میرے نبی آخری وصیتاں فرمان گے الصلاۃ وما ملکت ایمانکم لوگوں نماز دا خیال رکھیا جے لوگوں نماز تسی پڑھو گے فکرہ میرے پیغمبر نو لگ گئیاں نے بے نمازیہ تیرے واسطے میرے نبی دعاواں کر دے رہے تیرے واسطے میرے پیغمبر آنسو بہام دے رہے آج کنے آرام نال چونک اندر نمازاں چھوڑ دینا یاراں بیلیاں میں چکلوتیاں نمازاں چھوڑ دینا آج فنکشن آگے اینا فنکشناں تے نمازاں چھوڑ دینا لوگوں کدی سوچیا کرو اے نماز چھوڑنا رب دی بھی گستاخی ہے آمینہ دے لال دی بھی گستاخی ہے بلکہ ایسی قرآن دی بھی توہین پہ کرنے آئیے لوگوں نمازی بن جائیے آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جیڑا بندہ نماز پڑھ دینا بڑی محبت نال بڑے شوق نال اللہ دے خوف نال تے اللہ دی محبت اندر اللہ رب العالمین دا قرآن کی آمد ہے اللہ فرماندے نے ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزکاة لهم اجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا عمل صالح کرنے والے نمازاں پڑھنے والے زکاة ادا کرنے والے اللہ فرماندے نے قیامت نو اجر بھی بڑا عظیم ملے گا پر جڑی اگلی بات رب العالمین نے فرمائی ہے ہر بندہ ماریا پھردا ہوئے گا ہر بندہ پریشان ہوئے گا جیڑا بندہ نمازی ہوئے گا عرشاں والا رب بندہ قیامت نو بھی انہوں کوئی خوف تے کوئی ڈر نہیں ہوئے گا انہوں یقین ہوئے گا کہ ہن میں نمازاں پڑھ کے رب دی محبت کٹھی کر کے سمیٹ کے آیا آج قیامت دا دن اللہ میریاں نمازاں دا منوں اجر بھی دے گا اپنی رحمت دے اندر اللہ سمیٹ کے جنت عطا کر دے گا تے ویر جی نمازی بن جا نمازی بن جا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا لوگوں ذرا توجہ فرمایا جے میرے پاک پیغمبر فرماندے نے کہ ہر دین دا معاملہ جیڑا بندہ دین دے جڑے جڑے کام تے عمل کر دے فرمایا اللہ نے انہوں چھت بنا دیتا ہے اللہ نے نماز نو ستون بنا دیتا ہے یار جان دیو جس چھت دے تھلے ایک کوئی ستون ہوئے نا ستون تو بغیر چھت نہیں جے سلامت رہ سکتی اگر چاند دیو باقی اعمال بھی قبول ہو جان باقی عملان دا وزن بھی بن جائے ویر پھر نماز پڑھیا کر پھر نماز نہ چھوڑیا کر میں دے سنن نسائی دے اندر پڑھے ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرماندے نے جیڑا بندہ نماز پڑھ دینا اللہ رب العالمین نو اتنا پیارا لگ دے اللہ نو اتنا بندہ محبوب لگ دے اللہ کو نو آ کے جیڑا منگ دے ہٹ ہٹ کے منگ دے کدی فجر ویلے منگ دے کدی زور ویلے عصر مغرب عشاء ویلے منگ دے کدی
کدی قیام دی حالت وچ منگدا ہے، کدی رکوع وچ جاندا ہے، کدی سجدے پیندا ہے، کدی تشہد وچ بیٹھ جاندا ہے۔ آسمان والا رب بندہ میرے بندیا کی گل ہے، کدی قیام کرنا ہے، کدی رکوع کرنا ہے، کدی سجود کرنا ہے، کدی پیرے بھار بہ جانا ہے، گل کی ہے؟ اے بندہ آمدہ الحمدللہ، اللہ ساریاں تعریفاں دا مالک تو ہی ہے، اللہ تعریفاں دا لائق تو ہی ہے نا، اللہ تو تے رب العالمین نا، اللہ تو رحمان بھی ہے تے تو رحیم بھی ہے، اللہ ایک دن آن والا ہے او دا مالک بھی تو ہے، اللہ میں تیرا بندہ تیرے تو علاوہ کسی دی بندگی نہیں کردا، اللہ تیرے منگتا تیرے تو علاوہ کسی کو نہیں منگدا، اللہ آمدے نے بندیا دس کی منگنا ہے؟ آمدہ اہدنا الصراط المستقیم، سب تو بڑی دولت منگدا ہے اللہ صراط مستقیم تے چلا دے، اللہ اس رستے پا دے جدی منزل اللہ تو جنت الفردوس رکھی ہے۔ اللہ کو رستہ منگدا ہے، صراط مستقیم منگدا ہے۔ آمین آمدے لال فرماندے نے اے بندہ منگدا جاندا ہے، رب فرشتیاں نو گواہ بناندا جاندا ہے۔ اللہ آمدے نے میرے فرشتیو انہیں جو جو آکھیا ہے نا، اگر ایدہ ایک ہوئی عقیدہ ہے، اگر ایدی ایک ہوئی خواہش ہے، اگر ایدی ایک ہوئی تمنا ہے، اگر ایدی ایک ہوئی آرزو ہے نا، اللہ آمدے نے فرشتیوں گواہ بن جاؤ، انہیں جو جو منگے ہے میں رب نے انہوں عطا کر دیتا ہے۔ تے پتا چلے نماز ترجمے نال آنی چاہیے، پتا ہوئے میں رب کو منگنا کیاں، میں رب نال گلاں کیڑیاں کرنا وا، ویر آؤ نا اجے بھی ویلے نے ساواں والی ڈور چل دیئے، اجے بھی آ کے نا حضرت قاری صاحب کو بہ جایا کر، قاری صاحب مینوں پاویں ایک ایک لائن یاد کروا دیو، ایک ایک آیت یاد کروا دیو، میں تو آڈے کو نماز یاد کرنا چاہنا، ویر نمازاں یاد کر کے لے جانا۔ آئیے میں صحیح المسلم دے اندر پڑھے ہیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے آمین آمدے لال علیہ السلام نے فرمایا، جیڑا بندہ 5 وقت دا نمازی ہے نا، اپنے رب دے کھیڑے پہ بہ کے منگن والا، اپنے رب نال مٹھیاں مٹھیاں گلاں کرن والا، اپنے رب دیاں حمداں بیان کرن والا، اپنے رب دیاں وڈیائیاں بیان کرن والا، اللہ دیاں تسبیحات بیان کرن والا، فرماندے نے رب العالمین نو اتنا پیارا لگدا ہے نا، جویں میرے صحابہ انج بوئے گیوں نہر ننگ دی ہوئے، بندہ 5 ویلے نہر وچ نہائے، ایدے جسم تے میل کچیل باقی نہیں رہندی، انج بندہ 5 ویلے آ کے نہ رب دے سامنے روے، اللہ رب العالمین دے نام اعمال نو انج گناہاں تو پاک کر دیندے نے، انج گناہاں تو صاف کر دیندے نے، جویں نہر وچ 5 ویلے نہان والا بندہ اللہ دے جسم نو میل کچیل تو صاف فرما دیندے، گناہاں تو معافی مل جائے، کعبہ دے رب دی قسم ہے، اللہ دا بہت بڑا انعام ہے، جنہوں اللہ راضی ہو کے گناہاں تو پاک فرما دے۔ آئیے لوگوں میں صحیح ابن حبان دے اندر پڑھے ہیں، آمینہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے پیارے محبوب تشریف فرمانے آمینہ دے لال دے سامنے میرے پیغمبر دے جانی سار صحابہ بھی نے میرے محبوب دے کولے کو آن والا آیا اللہ دے نبی جی میں دین نو سمجھ چکیا محبوب جی سب تو پہلے میرا عقیدہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ محبوب جی میرا عقیدہ میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں اللہ تو علاوہ کوئی بگڑیاں بنانے والا نہیں اللہ دے پیغمبر جی تسی اللہ دے سچے رسول ہو میرے محبوب فرماندے نے ہاں اللہ دے نبی جی پھر میں نمازاں بھی پڑھاں گا پھر رمضان دے روزے بھی رکھاں گا رمضان دیاں راتاں نو قیام بھی کراں گا محبوب جی مینوں دسو ملے گا کہ صحیح سند نال روایت زبان نبوت تو ادا ہون والے جملے آمین دے لال فرماندے نے اگر تو کلمے دے اتے اپنے عقیدے نو قائم رکھ کے نمازاں پڑھیں گا رمضان دے روزے رکھیں گا کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین تینوں کی اعزاز بخشن گے اللہ تینوں کیڑے کیڑے انعامات نال نوازن گے مومنا بابدیا آنا ذرا غور کر ویرنا میرے ویر نمازاں نہ چھوڑی اس نماز نال پیار کر انج سمجھ لے جویں اپنے رب نو تو کال ملائیے نا رب نے کال اٹھا لئیے اللہ نال گلاں کرن دا اللہ دے سامنے اپنے دکھ رکھن دا اللہ دے سامنے آ کے اپنیاں پریشانیاں اپنیاں تکلیفاں رکھن دا موقع مل جائے آمین دے لال فرماندے نے جیڑا بندہ 5 وقت دیاں نمازاں پڑھدا ہوئے گا نماز دے اندر کوتاہی نہ کرنے والا ہوئے گا کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو اپنی شہداء تے صدیقین دیاں صفاں وچ شامل فرمائے اور شہید جان دے ہو کون ہے اپنا مال تے جان لے کے میدان مقتل جا کے اپنی جان دین والا شہید جے یارو صدیقین اونے جنہاں نے بچپن تو لے کے جب تک جوانی آئی پھر بڑھاپا آیا انہاں نے جھوٹ بولے آئی نہیں جھوٹ نال نفرت کرنے والے اے سچے بندے تے اے شہید بندے اللہ انہاں دے نال کھڑا کرے گا ہن میں انج سمجھاواں تے سمجھ آیا جے صدیقین دی جماعت وچ ابو بکر بھی ہون گے شہداء دی جماعت وچ پیارے عمر بھی ہون گے شہداء دی جماعت وچ امیر حمزہ حضرت عثمان حضرت علی بھی ہون گے پتہ چلیا جیڑا بندہ نمازی ہوئے گا قیامت دا دن ہوئے گا او پیارے ابو بکر دے نال ہوئے گا پیارے عمر عثمان و علی دے نال ہوئے گا ویر جی انہاں دا حشر بھی انہاں نال ہوئے گا انہاں دا مقام کی ہوئے گا اگے اگے آمینہ دے لال ہون گے پیچھے پیچھے میرے نبی دے سونے یار ہون گے دعا کرو اللہ انہاں دا ساتھ نصیب فرما دے آئیے پیاریو میں تے صحیح البخاری دے اندر پڑھے ہیں آمین دے لال علیہ السلام نے فرمایا اور جیڑا بندہ نماز دا ویلا ہو جاندہ ہے اللہ دی عدالت وچ آ کے نماز پڑھ دے انج سجدے کر دے پیشانیاں تے نشان بن جاندے نے نک دی نو
نقطے نشان بن جاندے نے قیامت دا دن ہوئے گا نا اللہ دی رحمت دا سمندر ٹھاٹھا مارے گا ہے تے نمازی سی پر زانی سی ہے تے نمازی سی پر چور تے ڈاکو سی پر ایدی وجہ تو جہنم اندر چلا گیا ہے اللہ کھنگے میرے فرشتے ہو جاؤ جنہ نے میری عبادت خلوص نل کیتی ہے انہاں نو جہنم وچوں کڈ کے لے کے آؤ ویر جی پھر فرشتے پہچانن گے سجدے والی جگہ ویکھن گے فرشتے پیشانیاں ویکھ ویکھ کے بندیاں نو جہنم وچوں کڈ کے جنت وچ بان گے ویر اے تے جگہ اللہ نو پیاری بڑی لگ دی ہے یار اذان دا ویلا ہو جاندا ہے نا ایک واری مؤذن کھلوندا ہے مؤذن کی آمدا ہے حی علی الصلاۃ آؤ لوگوں نماز وال آ جاؤ حی علی الفلاح آؤ لوگوں کامیابی وال آ جاؤ ایس مؤذن دی آواز نو تے تو میں بھی سننے آمین آمد لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے میں ایک اذان ایک آواز مسجد دا مؤذن لگاندہ ہے ایک صدا آسمان تو اتر کے فرشتہ لگاندہ ہے اے فرشتہ آمدہ لوگو آ جاؤ رب وال لوگو آ جاؤ نماز وال اس جہنم دی آگنو ٹھنڈیاں کر دیو اس جہنم دی آگ نو بجھا دیو نا جیڑی تساں گناہ کر کر کے بھڑکا دیتی ہے لوگو نماز دے ذریعے اس آگ نو ٹھنڈیاں کر دیو لوگو نماز دے ذریعے اس آگ جیڑی نو تسی گناہ کر کر کے بھڑکایا ہے اس آگ نو ٹھنڈیاں کر دیو میرے محبوب فرماندے نے جدوں صدا لگ دی ہے بندہ نماز وال آ جاندہ ہے آسمان تو فجر ویلے فرشتے اتر دینے آسمان تو عصر ویلے فرشتے اتر دینے انج ڈیوٹیاں چینج ہو جاندیاں نے یار عصر دی نماز ذرا توجہ نال سننا اے نماز بڑی قیمتی نماز ہے آمین آمدے لال فرماندے نے جدی نماز عصر رہ گئی اللہ نے او دے سارے اعمال برباد کر دیتے او دیاں ساریاں نیکیاں باطل ہو گئیاں ویر تیرے صدقات و خیرات باطل ہو گئے تیری ساری عبادت ضائع ہو گئی آمین آمد لال نے نہ غزوہ خندق تے موقع تے نماز عصر رہ گئی آپ نے ان مشرکاں واسطے ان دشمناں واسطے بد دعا فرمائی اللہ ان کافران ظالماں واسطے بد دعا کر کے کیا اللہ ان واسطے انہاں لڑ دیاں میری نماز عصر ہی رہ گئی ہے آئیے لوگوں نماز عصر نال پیار کیجئے فرمایا جدہ زندگی دے اندر نماز عصر رہ گئی نا انج سمجھے جویں او دے بیوی بچے جتنا مال جتنے مکان حویلیاں نے ساریاں غرق ہو گئیاں نے اتنا بڑا نقصان او نہیں ہے جتنا بڑا نقصان اے وے کہ نماز عصر رہ جائے لوگوں جدوں بندہ نماز پڑھن آ جاندے نا اے فرشتے عرشاں والے رب نو جا کے آمدے نے ایک گواہیاں دیندے نے اللہ تیرا بندہ فجر ویلے بھی نماز دی حالت اندر اللہ عصر ویلے بھی نماز دی حالت اندر اللہ تیرا بندہ تیری بندگی نہیں چھڑ دا اللہ تیرا بندہ تیرا در نہیں چھڑ دا اللہ تیرے در دا منگتا تیرے در تے آکے روندہ رہندہ ہے اللہ فرماندے نے فرشتیوں منوں دسو تے سینا ایس میرے بندے نے جنت ویکھی ہے اللہ سونے نہیں ہے انہیں جہنم ویکھی ہے ربا سونے نہیں ہے انہیں صرف قرآن پڑھے ہے قرآن سنے اللہ نمازہ نہیں چھڑ دا اللہ فرماندے نے فرشتیوں گواہ بن جاؤ ایدی عبادت منو اتنی پیاری لگ دی ہے ایدہ قیام ایدہ رکوع
سجدے سجود اللہ آمدے نے مینوں اتنے پسند آئے نے اے فرشتیو تسی سارے گواہ بن جاؤ جیڑی جہنم کولوں پناہ منگ دے نا میں رب نے انہوں جہنم تو پناہ دے دیتی ہے جیڑی جنم دے داخلے منگ دے نا عرشاں والا رب آمد ہے میں انہوں جنت الفردوس دے داخلے عطا فرما دیتے ہیں پتہ چلیا ویر جی نماز ہی ایسا رکن ہے اللہ نال تعلق ہے بندہ بولی جاندہ ہے رب عطا کری جاندہ ہے بندہ زبان تو لفظ کردہ ہے اللہ رد نہیں کردہ اور اللہ دا محبوب ترین بندہ ہوئے جڑا بندہ پکا نمازی قبولیت دی کڑی دعا کرو اللہ 5 وقت دا پکا نمازی بنا دے اللہ تکبیر اولا نال نماز پڑھنے والا بنا دے اللہ پہلی صف دا نمازی بنا دے اللہ زندگی دی آخری نماز بھی با جماعت اپنے گھر وچ پہلی صف وچ پڑھن دی توفیق عطا فرما دے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المؤمنین